کہ دین جو ہے وہ عقل سے بعد میں ہے، نقل سے پہلے ہے. یہ نقل وہ نہیں جو امتحان کی جاتی ہے، نقل ہے یعنی نقل ہوا، اور یہ سینہ وسینہ بھی نہیں ہے، یہ نقل ہوئی ہیں کتابیں لکھ کے. اللہ نے سینہ وسینہ نہیں علم ٹرانسفر کیا. اللہ تو کہتا ہے الذی علم بالقلم. ہیلو، اللہ نے اس ٹائم میرے دماغ گل پائی، اسے کہنا سینہ وسینہ بزرگوں نے آ رہا ہے. اللہ تو کہہ رہا ہے میں نے علم قلم کے ذریعے سکھایا ہے، تسی کہہ رہے ہو سینہ کے ذریعے. سر یہ نبی علیہ السلام پہ پہلی وحی کون سی نازل ہوئی ہے؟ الذی علم بالقلم، وہ اللہ جس نے قلم کے ذریعے علم سکھایا. نبی علیہ السلام نے سینہ بسینہ قرآن ٹرانسفر کیا یا وحی لکھوائی ہے؟ لکھوائی. سر سینہ بسینہ میں بہت ایشوز کھڑے ہو جانے تھے، اسی لیے آپ صلی اللہ علیہ وسلم نے چیزیں لکھوائی ہیں. حدیثیں ہوئی وہ بھی لکھوائی بھی، سینہ بسینہ بھی ہوئی، لیکن الٹیمیٹلی وہ بھی ریٹن فارم میں آ گئی. اون سینے اپنے کال رکھو. چشتی صاحب جی، چھوٹا منہ بڑی بات، ایک ہی ہے. میں کہ کی ہوئے؟ کہ لگا پیر دا سینہ بھی بند، مرید دا سینہ بھی بند. بند چوں کدے کوئی شے نکل کے بند وچ وڑی؟ تے میں کہ جیڑا تو ڈورو لئی پھرنا ٹچ موبائل، ایک نو دوے نال رکھے نا، ادو نات نکل کے دوے چ وڑ ویندی ہے، اودے گوگو نہیں پمدا. گوگو نہیں. چشتی جی تسی حدیث پڑھتے ہو، میں کہ تسی منن والے بن جاؤ. ایک حدیث پاک وچ فرمایا ما دنو تقوا قلوب العارفین اتقوا ہا ہونا. اے ولیاں دا جڑا دل ہوندا ہے، حضور فرما رہے ہیں، کملی والے فرما رہے ہیں، اے تقوی دی کان ہوندا ہے. نمک دی کان وچوں نمک، سونے دی کان وچوں سونا، چاندی دی کان وچوں چاندی، انہاں دے دل وچوں تقوا. اور ایویں برآمد ہوندا ہے کہ کوئی بھٹکے ہوئے اپنا سینہ انہاں دے سینے نال لا دیوے، تے انہاں دے سینے چوں تقوا مرید دے سینے چ وی آ جائے. آپ حدیثیاں پیش کرنی ہیں. امام الانبیاء نبی پاک علیہ السلام فرماتے ہیں ما سب اللہ فی صدری الا سببته فی صدر ابی بکر. سرکار فرماتے ہیں اللہ نے جو کچھ میرے سینے چ پایا ہے میں سارا دا سارا صدیق پاک دے سینے. معلوم ہویا سینہ بسینہ فیض آل سنت یا بریلویاں نے نہیں کڈیا، نبی پاک دا اپنا طریقہ ہے سرکار.